مولا علی کرم اللہ وجہ میرے نبی دی بارگاہ چو نکلے، میرے نبی دا آواز سنیا، میرے نبی دی گفتگو سن کے گھر واپس آئے۔ تو جدو گھر آئے نا تو بڑے خاموش خاموش نے، چپ نے۔ اما فاطمہ زہرا سلام اللہ پوچھ دیا نے، اما فاطمہ زہرا پوچھ دیا نے، مانجے نے میرے سر دے تاج، اے حسنین دے ابا کی گل ہے اج بڑے چپ ہو، بول دے نہیں پے، کوئی گفتگو نہیں کر رہے۔ تو مولا علی کرم اللہ وجہ فرماندے نے، آپ فرماندے نے میں تھوڑے ابا جان دی بارگاہ چ اٹھ کے آیا ہوں، سرکار پہ حضرت سلیمان علیہ السلام دی بیٹی دا ذکر پہ کر دے سن، حضرت سلیمان علیہ السلام دی بیٹی دا ذکر پہ کر دے سن، حضرت سلیمان علیہ السلام دی بیٹی دا ذکر کر دے سن۔ اما فاطمہ پوچھ دیا نے کی ذکر کر دے سن، کی فرماندے سن؟ میں وہ فرما رہے سن کہ حضرت سلیمان علیہ السلام نے اپنی بیٹی نو جہیز دے وچ بڑا سامان دیتا، بڑا سامان دیتا، ایون کہ اتو تک ہیریاں دی جتی دیتی، ہیریاں دی اچھی بولو جتی دیتی، تے اپنے دماد نو ہیریاں دا تاج دیتا۔ گفتگو پہ کر رہے ہیں، میں آج میں سن کے آیا ہوں کہ حضرت سلیمان علیہ السلام نے اپنی بیٹی نو ہیریاں دی جتی دیتی، بولو اچھی بولو جتی دیتی، تے اپنے دماد نو ہیریاں دا تاج دیتا۔ مولا علی کرم اللہ وجہ بیان فرما رہے ہیں، اما فاطمہ زہرا سلام اللہ علیہ مخدومہ کائنات، آپ دے دل چ خیال آیا کہ میرے والد نے تے مینوں کچھ نہیں عطا کیتا، بظاہر ہے کوئی اینا جہیز تے نہیں دیتا، اینا جہیز تے نہیں دیتا۔ ہو سکتا علی دے دل چ خیال آ جائے کہ نبیاں دے سردار دی بیٹی ہے، نبیاں دے سردار دی بیٹی ہے، او سلیمان علیہ السلام دی بیٹی، انہوں جناب والا ہیریاں دی جتی، ہیریاں دی بولو او جتی دیتی ہے۔ توجہ تے دماد نو ہیریاں دا تاج پہنایا گیا وے، ایک تے علی دے دل چو خیال تے نہیں آیا۔ جدو ایک گل اما فاطمہ زہرا سلام اللہ علیہ نے سوچی، دل چ خیال آیا، اکھاں چو آنسو نکل پے، اکھاں چو آنسو آ گئے۔ مولا علی کچھ دیر تو بعد گفتگو کرن تو بعد لیٹ گئے خواب کے اندر۔ مولا علی خواب کے اندر کی ویکھدے نے کہ جنت دے جڑی جنت فردوس ہے، اس جنت فردوس اما فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ کی زیارت کی تھی، تے آپ قادے تے بیٹھے نے، مایا آپ تخت تے بیٹھیاں نے، اما فاطمہ زہرا سلام اللہ علیہ تخت تے تشریف فرمانے، اور ہزاراں دی تعداد دے اندر حوراں پکھے دی ہواواں دے رہی ہیں، ہزاراں دی تعداد دے اندر حوراں خدمت دے وچ نے، کوئی جناب آپ تے جوڑے ستے پہ کر دیئے، کوئی آپ نو پکھے دی ہوا پہ کر دی دے رہی ہے، کوئی آپ تے تختہ جناب اللہ کپڑا وے قالین ہے انہوں پہ درست کر دی بھی ہے۔ ایک لڑکی ہے بڑی حسین و جمیل خوبصورت لڑکی ہے، او دا حسن تمام حوراں تو زیادہ ہوئے۔ جس وقت جناب مولا علی کرم اللہ وجہ دی اس عورت وال نظر پئی، دل چ خیال آیا باقی تے حوراں نے، ایک کلی لڑکی ہے بڑی خوبصورت ہے، اے دا حسن حوراں تو زیادہ ہوئے۔ ہاتھ دے وچ سونے دا تھال ہے، اس ہاتھ سونے دا تھال دے وچ ہیرے تے جواہرات نے، جناب اللہ ہیرے نے او دے تھال دے وچ پھڑ کے کھڑی ہے، تے جناب اللہ چمک چہرے دی بہت زیادہ ہوئے۔ جناب مولا علی حیران ہوئے۔ مولا علی نے اما فاطمہ زہرا سلام اللہ علیہ نے فرمایا، آپ پوچھ دے نے، فرمانے نے اے تے ساریاں تیریاں کنیزاں حوراں نے، پر اے جڑی کنیز ہے انہاں حوراں تو سونی ود دے، خوبصورت ود دے، اے دے چہرے تو نور دیاں لائٹاں نکل دیاں پیاں نے، اے تے دس اے کون ہے؟ اے تے دسو اے کون ہے؟ اما فاطمہ زہرا سلام اللہ علیہ مخدومہ کائنات آپ مسکرائیاں تے فرمان لگے، اور جدا ذکر تسی پہ کر دے سنا کہ سلیمان دی بیٹی ہے اے اوے۔ جس عورت دا تسی ذکر پہ کر دے سو
ابا جان کو سن کے آئے سو کہ ابا جان فرما رہے سن سلیمان دی بیٹی ہے سونے دا تاج او دے دماغ نو پہنایا گیا ہیرے تے جوہرات دا تاج پہنایا گیا اور او دی بیٹی نو سونے دی جتی یعنی کہ جناب ہیرے تے جوہرات او دے اندر جڑے نے انہوں پہنائے گئے نے جدے تاجاں دی گل تسی علی کرتے سو اے اوہی نوکریانی میری سردار جو بھی منگے تیرے فاطمہ تو منگے مختار کل دی بیٹی مختار فاطمہ مختار کل دی بیٹی مختار فاطمہ جنتاں دے وچ وی یارو سالار فاطمہ جنتاں دے وچ وی یارو سالار فاطمہ سورج بھی ڈردا مارا اکھیاں نہ کھولدا سورج بھی ڈردا مارا اکھیاں نہ کھولدا ایڈی عظیم پردے دار فاطمہ ایڈی عظیم